الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن بسم الله ایک قصیدہ جناب نو سناونا چاہنا وڈی سین دا سوزیاں دے لئی بہت ادب دے نال لکھا ہویا کیونکہ جدا سین تے لکھنا ہوے پھر اپنی طرف کوشش کرنی چاہی دی ہے کہ جتنا مؤدب ہو کے جتنا ہو سکے اتنا مؤدب ہو کے لکھو کیونکہ جھکن دی جائے ایو مخدومہ دا ذکر ہے جڑی معاشر دے میدان وچ تشریف فرما حسین اللہ تمام انبیاء نو آکسی نظرہ جھکیاں کرو جو میری کنیز دی آمد ہو گئی ہے تو اصل گناہگار خطاکار بندے جتنا کچھ ہو سکے او پہلی قصیدے دی جڑی پہلی لائن ہے پہلی اور دوجی اس وچ میں دسیا ہے بھائی جد میں سین دا قصیدہ لکھن لگا میرے ذہن وچ کیا ہے اجازت جی قصیدہ سنو اے لکھا ہے آپ کے لیے رتبہ بطول کا لکھا ہے آپ کے لیے رتبہ بطول کا لکھا ہے آپ کے اچھا کیوں لکھیا مصر ثانی ہے قلم کی نوک نے سجدہ بطول کا لکھا ہے آپ کے لیے میں بسم اللہ کر رہا ہوں لکھا ہے آپ کے لیے رتبہ بطول کا کر کے قلم کی نوک نے سجدہ بطول کا کر کے قلم کی نوک نے سجدہ بطول کا آؤ جڑے جڑے بندے نو یقیناً ہر شیعہ نو ہر مومن نو ہر حبدار نو حدیث قصہ یاد ہو سی اے بی بی تعارف ہے پنج تن پاک دا اے بی بی تعارف ہے چودہ دا جنہیں معصوم فرمایا کہ اساں یارہ امام کائنات تے حجت ہے اللہ دی اور اساں یارہ تے ساڈی دادی بطول ہو جاتے ہیں بسم اللہ جے کو حدیث قصہ یاد ہے تعارف یاد ہے پاک سین دے نال اللہ کروایا تے تے میں پیادا کون بطول کتنی عظمت دی مالک بطول اس پر خدا پاک کے آنے لگے سلام باڈی میری گل نہیں بلکہ آنے لگے سلام کوئی بنا رسول ولی کوئی امام جڑتا رہا ہے جیسے بھی ناتا بطول کا کیا کہنے یو حق کے پاک مخدومہ دی عزت عظمت سنندہ آؤ میں دوجہ شیر سنوانا چاہندہ زمانے تے حقیقت ہے کہ پاک مخدومہ دی اس تاریخ دے وچ اس سنا دے وچ اس صفت دے وچ کائنات وچ کوئی مستور آئی نہیں آ سکدی وی نہیں او گل میں شیر وچ کرن دا پیاں تے دسن دا پیاں بیٹی کوئی جہان میں ہے دوسری کہاں بیٹی کوئی جہان میں ہے دوسری کیسی ہاں ام ابھی یعنی کہ جو باپ کی عمر ہے شرم
کائنات میں تنہا بطول کا لے اے آپ کے لیے اللهم صل على محمد وآل محمد وجل فرج آل محمد. آؤ یہ ہر کوئی جان دے جو اس مقدمہ یہ مخدومہ ایسی ہے نا کس مزمہ سین دا ایک عقد عرش تے اللہ کرائے اور کراون دے بعد اپنے حبیب نو آکھیا ہن زمین تے تو کرا دے. میں بسم اللہ کرا آؤ معراج دی شاپ سڈ کے رشتہ منگ کے خالق نے دسیا اج تک لوگ پہ سوچے دین وجہ کیا ہے. اچھا ایک اور وی نکتا کہ جڑے لوگ آ دن نا کہ جوڑے آسمانوں پہ بنتے ہیں اللہ بنے دن نا ہکو بنے تے کائنات وچ دلیل موجود ہیں کیونکہ اللہ جڑا بناوے نا اودیا زمین تے طلاق نہیں ہوندی ہے کیونکہ اللہ دا فیصلہ ہوندا ہے. میں بسم اللہ کرا آؤ ایک راز بہت بڑا راز بہت بڑا اسرار جڑا میری جھولی اللہ نے پائے آؤ میں دسانا چاہنا. اچھا کیونکہ ممبر تے آون دا کوئی مقصد ہوندا ہے صرف قصیدہ نہیں اے مخدوم ہے جن دے بارے کائنات دا رسول پہ فرماندا ہے اگر علی نہ ہوتا تو کائنات میں بطول کا کف کوئی نہ تھا. میں بسم اللہ کراؤ ایک گل ذہن وچ رکھنی ہے میں کائنات دی مخدومہ دی عظمت پڑھدا پیاں تے آدا پیاں ہویا کیا ہے رشتہ منگیا کیوں ہے معراج دی رات شادی ہے کرشن تے ایک فرشاں تے ہوئی کیوں ہے اللہ نے رشتہ کیوں منگیا ہے کیوں لے رسول تو وجہ دسیندا پیاں وجہ اے ہائی اللہ چاہندا ہی میں رب ہوں لا شریک بتانے کے واسطے بھلا شریک بتانے کے ہاں بے کف وبا شان بچان کے واسطے اللہ کو مانگنا پڑا رشتہ بطول کا. او میں بسم اللہ کر رہا ہوں ہاتھ سلامت رہے سین دا صدقہ کوئی ہم نہ دیکھو. بسم اللہ کرام تے میرا مقدہ پیے آخری شعر پڑھ دا جیڑی حدیث لمبا قصیدہ ہے سات شعر لیکن آخری شعر پڑھدا پیا جیڑا معصوم دا فرمان میں پہلے نثر وچ دسا چکا. اچھا حدیث قدسی ہے جن دا ایک حصہ پڑھیا ویندا ایک حصہ علماء مصلحت دی وجہ تو یقینا نہیں پڑھدے لیکن ہن میں کیونکہ علماء تو سنے پھر کتاب وچ پڑھے میں دسانا چاہنا اے جڑی حدیث پاک ہے کہ میرا حبیب اگر میں توانوں نہ بنائندا کائنات دی کوئی شے نہ بنائندا. میں جل پوری ذمہ داری دے نال اے حدیث دا ایک حصہ ہے تری حصیاں دے وچ حدیث میں شے دی شکل وچ پاک معظم دی عظمت پڑھدا پیا تے حدیث مکمل پیا کریندا اردو زبان وچ شعر دے وچ ترجمہ کر کے دسیندا پیا حدیث قدسی پوری پڑھدا پیا تے آدا پیا اللہ فرمایا بنتی نہ کائنات نہ بنتے اگر نبی بنتی ایک حصہ دوجا حصہ سنو نہ بنتے اگر نبی بنتے نہ مصطفیٰ بھی نہ بنتے علی کی ذات ہے صدقہ بطول کا. میں بسم اللہ کر رہا ہوں بسم اللہ کر رہا ہوں
بسم اللہ کرتے ہیں. کیا بات ہے.